قرآن مجید کو ایک آیت ہی نہیں کہ جدے وچ اللہ نے اپنے محبوب دے نور دا ذکر فرمایا، اور ایک ہی آیت نہیں کہ جدے وچ اللہ نے اپنے محبوب دے آمد دا ذکر فرمایا۔ دیکھیں نا اللہ نے کسی نبی دی باری فرمایا انی جاعل فی الارض خلیفہ، فرمایا اسی تہانوں زمین تے اپنا خلیفہ بنان والے ہیں آدم علیہ السلام نو۔ کسی نبی دی باری فرمایا انی جاعلک للناس اماما، اے ابراہیم اسی تہانوں لوگاں دا امام بنان والے ہیں۔ کسی نبی دی باری فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض، اے داؤد اسی تہانوں زمین تے اپنا خلیفہ بنان والے ہیں۔ دیگر نبیاں دی واری آئی تے فرمایا تہانوں خلیفہ بنان والے ہیں، امام بنان والے ہیں، لوگاں دا خلیفہ، زمین دا خلیفہ بنان والے ہیں۔ جدو آئی نا کملی والے دی واری تے اللہ نے یہ نہیں فرمایا بنان والے ہیں، فرمایا سونے آسا تینوں نور بنا کے بھیجے، نبی بنا کے بھیجے، رسول بنا کے بھیجے۔ اچھا ایک باری ہاتھ چاہ کے بلا سبحان اللہ بولو۔ نہیں یار تسا زور نہیں لگایا، ہاتھ تے اٹھائے نے، فیصلہ آباد والے ہوئے تو آڑی شان تے نہیں نا تسی انج سبحان اللہ بولو۔ میں سارے پاکستان چا ہو کے دینا پھرنا فیصلہ آباد والے بڑا اچھا سبحان اللہ بول دینے، اور روند نہیں مارنا۔ میں جمعہ جا کے پڑھانا صبح سیال کوٹ میں اینا سبحان اللہ دا کرایا دے دیو، میرا سویر تک گزارا ہو جاوے۔ یا اللہ جڑا یہ جنہ اچھا بولے اونی جلدی مدینے چلا جائے، جڑا اس تو اچھا بولے اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئے تے درود پڑھ دا سو جائے تے درود والا خواب چاہ جاوے، تے جڑا اس تو اچھا بولے تیرا کی جاندہ انہوں جاگ دیا محفل چی سرکار دے نور دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ اے آفر صاحب نے کسی دن سن کے ویکھیا جی یہ بھی انجی لگتا ہے جی میں آسی صاحب ہی نے ماشاءاللہ۔ میں انہوں نے سن کے خود پلیکھے پہ گیا، کدے کدے فون کر کے پھر میں کہتے ہیں حضور میں آج سبق سنانا ہے، تقریر پھر سنان دے بڑی میٹھی ساری ماشاءاللہ۔ ہن میں پڑھا قرآن بھائی، اللہ نے کیڑی کیڑی آیت وچ اپنے یار دے نور دا ذکر فرمایا۔ اللہ کریم نے رضا فرمایا قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ دوسری آیت پاک اللہ نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح۔ چوتھی آیت پاک فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان چاروں آیات اللہ نے اپنے محبوب دے نور دا ذکر فرمایا۔ اے نہ سمجھے کہ ہورے قرآن چا ایک کوئی آیت نور والی۔ اللہ نے فرمایا اللہ نور السماوات والارض، فرمایا اللہ یہ نور زمین تے آسمان دا۔ بھائی توجہ ہے، میں قیمتی ہیرے پتہ نہیں کنیاں درجنہ کتابہ پڑھ کے تو آڑے واسطے چن کے لے کے آنا ضائع نہ کرے آجے۔ میں ہمیشہ مثال دینا بارش برس دی ہوئے تے بندہ پیالہ الٹا رکھ دے وے تے بھرے گا، تے جے پیالہ ہوئے سدھا تے بھر جائے گا نا، تے رحمت تے وس دیئے پہ بارش تے پہ ہوں دیئے تتنزل علیہم الملائکہ۔ بس دل دا پیالہ الٹا نہ رکھے آجے، اب پھر سائیں بھر کے بھیجن گے انشاءاللہ۔ اللہ نے قرآن چے فرمایا مثل نور ہی، اللہ دے نور دی مثال انجے۔ اتھے علماء نے نکتہ بیان فرمائے، علماء فرماتے ہیں اللہ تے قرآن چے کہندہ لیسا کمثلہ شیء، اللہ فرماتا رب ورگی شے کوئی نہیں، مثال ہی کوئی نہیں، مثل ہی کوئی نہیں۔
تے ایتھے رب آپ فرماتا مثل نور ہی او دے نور دی مثال انجے او دے تے نور دی مثال ہو ہی نہیں سکتی کیونکہ او دے ورگی تے مثال ہی کوئی نہیں علماء فرماتے ہیں اے اللہ نے اپنے نور دی نہیں ہے محمد دے نور دی مثال عطا کی تھی ہے مثل نور ہی کمشکات فیہا مصباح اور تیسری آیت پاک اللہ نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم جدو کافرہ میرے نبی نو قتل کرن دا پروگرام بنایا نا تے محاصرہ کیتا میرے نبی دے در اقدس دا تے اللہ نے فرمایا تسی کی چاہندے ہو کہ پھوکا مار کے رب دا نور بجا دے ہوگے جڑا نبی نو نور ماندا ہو بولے ممبر رسول تے بہ کے ممبر والے دی قسم کھا کے کہنا جڑا نبی نو نور نہ منے او دے چہرے تے نور آ ہی نہیں سکدا جدا ظاہر تے باطن نورن علی نور چاہندا نہ ہو جاوے اونچا بولے سبحان اللہ اللہ فرما تو اسی کی ارادہ لے کے آئے ہو کہ اللہ دے نور نو پھوکا نال بجا دے ہوگے اللہ فرما واللہ متم نور ہی فرمایا اللہ اپنا نور مکمل تے کامل کر کے رہے گا ولو کری حل کافرون تاویں کافرانو میری گل مندی لگے پر اللہ فرماتا پھوکوں سے یہ چراغ بجایا نہ جائے گا پھوکوں سے یہ چراغ بجایا نہ جائے گا آر پہ کڑی رحمت اللہ علیہ نے ترجمہ جے فرمایا آپ فرماتے ہیں پھوکا مار اے بجایا لوکا نور محمد والا نور محمد کدے نہ بج سی عبادہ حق تعالی اے میاں صاحب فرما دینے نور نبی داؤ بھائی نور نبی داؤ او سے پہلے داؤ آدم اجے نہ ہویا اول آخر دونے پاسے او آپے مل کھلویا جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ میں تو آنو ہولے ہولے نبی دے نور والے بوئے تھے لے چلا بعض لوگ یہ بھی کہندے نے کہ نور تو مراد اے نہیں کہ نبی دا جسم نور ہے کہندے نے نہیں جی اصل ہے اے مانوی نور ہے مطلب کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم نور نہیں وہ کہندے نے اصل نبی پاک صلی اللہ علیہ وسلم چونکہ ہدایت دا نور لے کے آئے نے تو انسان ہدایت دا نور عطا کر دینے نور تو اے مراد ہے تو میں آسان کر کے عرض کران سارے نوجوان تشریف پڑھے لکھے تشریف فرماؤ اگر میرا نبی ہدایت دا نور ہے حصی نور نہیں مانوی نور ہے تو یار جڑے بندے نو بڑی سمجھ دے نا کہ فلاں بندے نو بڑی ہدایت ہے انہوں لیا کے چوکے چ کھڑا کرو ادھی رات ویلے کھڑا کرو تے کھڑا کر کے ساریاں لائٹاں بجھا دیو تے آنکھو انہوں بڑی ہدایت ہے تے اے دے نور ہدایت دے نال روشنی ہو جائے گی تے چوک چمک جائے گا نہیں کیا انہوں ہدایت نے ہے پھر چوک کیوں نہیں چمکیا پتہ چلیا ہدایت ہی نہیں تے جے ہدایت ہے تے چوک نہیں چمکیا پھر تینوں مننا پوے گا کہ حضرت انس فرماتے نے کملی والا مدینے دی گلی چو گزردا جاندا سی تے پیچھے چانن کردا جاندا سی پھر تینوں مننا پوے گا محمد ہدایت دا بھی نور ہے تے جسم دا بھی نور ہے میرا نبی ہدایت دا بھی نور ہے تے جسم دا بھی نور ہے اگلی میں گل سناواں مٹھی جی تڑپ جاؤ گے میرا نبی پتہ کیویں دا نور ہے آل حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں سرکار دے ایک صحابی ہے جدا نام سے حضرت قتادہ بن ملجان رضی اللہ تعالیٰ عنہ آکے نا سرکار دے سامنے بیٹھ گئے تے رنگ ذرا ساملا سی رنگ تھوڑا کالا سی نا تے سرکار دے سامنے بیٹھ کے نا تے کہندے نے کملی والیا اے میرا رنگ کالا ہے تے تسی بڑے گورے ہو تے مینوں گورا نہیں کر دیندے آج ہی مینوں گورا نہیں کر دیندے
औलाद वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना यदुल्लाह वाला हाथ हजरत कतादा बिन मलजान दे चेहरे ते फेरे आओ। सहाबा फरमाते ने जिथे जिथे नबी दा हाथ लगदा जा रहा हो कतादा दा चेहरा चमकदा जा रहा हो, चमकदा जा रहा हो, चमकदा जा रहा हो। सहाबा फरमाते ने कतादा बिन मलजान एडा सोना हो गया वो गली च गुजरदा सी ते चीज़ां दे अकस चीज़ां दे सायों दे चेहरे च नजर आउंदे सन। सहाबा फरमाते ने कतादा बिन मलजान जिसे गली च गुजरदा सी ओदे चेहरे दियां लाटां दीवारां ते इंज पैंदियां ने जिवें सूरज दियां छुआवां पैंदियां ने। फैसलाबाद वाले हो गल इत्थे मुक नहीं गई। कतादा बिन मलजान मेरे नबी फरमाया असा तेनू सोना कीता जा जिन्हों तू हथ ला देवेगा वो भी सोना हो जाएगा। असा केड़ा नूर किधरों लैन जाना असा ते दीवे नाल दीवा ही पलना। ताजदारे चूरा शरीफ भाई समझ आई तो बोलो सुभान अल्लाह। अज सुभान अल्लाह उन्हें बोलना जेड़ा पक्का पीड़ा सुन्नी मां दा पुत्र है। जिदी मां ने अल्लड़ बल्लड़ बावे दी लोरी ते पालिया ओनू ते मेरी गल नहीं ना समझ आउणी ए ते ओनू समझ आउणी जिदी मां दरूद दियां लोरियां ते पालिया है। आहा हा मेरा नबी नूर पता किवें नूर है गिरामी कदर हजरात ये नहीं कि मेरा नबी आप ही सिर्फ नूर है। नहीं नहीं जेड़ा संग लग जाए ना अल्लाह नहीं बोले कौन है वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का शरीफ के अंदर ते मक्के च एक चौधरी आया जिसका नाम है तुफैल बिन अमर दौसी दौस कबीले का सरदार। अबू जाल का पुराना यार सी। अबू जाल ने देखा कि तुफैल तिजारत वास्ते मक्के आया तो अबू जाल ने अपनी हवेली लै गया तो कन्ना चो रूई दे के ना तो कह लगा जितने दिन मक्के रवे रूई ना कन्ना चो निकाली। उन्हें रूई निकाल के पूछा क्यों? कह लगा साडे मक्के च एक मेरा भतीजा लगदा बरादरी च लगदा नाम है मुहम्मद ते मिठा बोलदा बड़ा ऐसा मिठा बोल दे कि गल्लां गल्लां च पत्थरां तू कलमे पड़ा लैंदा। ओदी गल सुन के लोगों ने मावां छड़ दित्तियां बाप छड़ दिते औलादां छड़ दित्तियां बीवियां छड़ दित्तियां दीन छड़ दिते बुत छड़ दिते। जेड़ा एक बार ओदी आवाज सुन लवे ओ ओदा ही होके रह जांदा ही। तू चौधरी बंदा है कबीला दौस दा सरदार है भरिया दा बंदा है बच के रवी है भी तो शायर है ते शायर लोगों दा मिजाज जरा नाजुक ही हुंदा है जरा बच के रवी मुहम्मद करो जिन्ने दिन मक्के रवे कन्ना च रूई दे के रखी तेरे किधरे मथे मुहम्मद ना लग जावन किधरे ओदे मथे ना लग जावी जे ओदी आवाज पै गई ना तेरे कन्ना विच फिर दिल नूं ढूंढदा ही फिरेगा दिल किथे गया। तुफैल बिन अमर दौसी कहंदे कबीला दौस दा सरदार सी कहंदा मैं डर गया हर वेले कन्ना च रूई रखनी ते डर डर के ना ते मैं गलियां च वेखना किधरे मुहम्मद दे मथे ना लग जावा किधरे मुहम्मद दे मथे ना लग जावा। नौजवान एक दिन तुफैल बिन अमर दौसी काबे दे कोलों गुजरिया कातबे तकदीर ने कुछ होर ही लिखिया सी। इधर तुफैल बिन अमर दौसी काबे कोलों गुजरिया ओनू कन्ना विच रो रखना याद ना रहा। इधर काबे दे अंदर मेरे नबी नमाज पे पढ़ देने ओ मैं कुरान पढ़न लुत्फ आवे कोई कारी कुरान पढ़े लुत्फ आवे ओ कैसा वेला आवेगा जब कुरान वाला आप पढ़दा आवे कौन लेंदे वाली कुरान दी तिलावत पे कर देने। इधर तो फैल दे कन्ना विच नबी दी आवाज पई दिल आ गया दिल
آ گیا اندر عشق رسول آ گیا تو فیل بنا مردوسی دوڑ کے کعبے دے اندر میرے نبی دا چہرہ ویکھیا ادھروں آواز آئی دوڑ جاؤ تو فیل نے دوڑ لگا دی تھی اتوں عشق دی آواز آئی دوڑ جا جنہ دوڑ نہیں میں آ جاواں دوڑنا نہیں کوئی مزہ نہیں آ رہا بس کوئی مزہ جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ لے چلنا بابا بلے شاہ دے دربار دے نہیں پہلے ایک چکر لگائیے حضرت سخی سلطان باؤ دے دربار ہوتے بڑا ہی مٹھا جا آج جڑی میں گل کی تھی نا چوہاں مصرے چی بابے نے ساری گل کر دیتی سنی ماں دا پتر بولے سبحان اللہ رات 2 بجے یا 1 بجے تقریر سنانا بڑا مشکل کام ہوتا ہے پر میں نے پتا ہے میں فیصلہ آباد بیٹھا الحمدللہ میں سرکار دے دیوانے چو بیٹھا عارفان دے سلطان جدو گئے نا اس عشق دی وادی ویچ آپ ہی رضا فرما دینے عشق مہی دے آئے آئے اگاں لائیاں انہاں لگیاں کون بجاوے یوں میں کی جانا ذات شکے دی جیڑا در در جا چکاوے نہ خود سوئے تے نہ سومن دے ہتھی سکے آیان جگاوے میں قربان تینا تھی بار ہوں جیڑا بچڑے یار ملا زندہ اچھا بھائی محفل والے ایک گل کرائیں یا کچھ منگاں تے دیو گے سٹیج والے بیجو سارے تواڈی مہربانی پتہ میں نے سپیکر دی ایک دی بھی آواز نہیں میرے والا آ رہی بھائی اے بھائی تواڈی مہربانی ہن شفقت کریا جی میرے تے بس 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 بیٹھ جاؤ نہیں بس ٹھیک ہے ہن توجہ ہے ہاتھ چوک کے بولو گے میں نے پتہ لگ جائے سرکار دے دیوانے چ بیٹھا نہ خود سومے تے نہ سومن دے بھائی عشق دی نشانی ہے نہ خود سومے تے نہ سومن دے اللہ فرماندا سی نا تو والا نو میں نہیں سوندا جے مینوں ملنے تے تو بھی جاگ بھائی رات نو محبوب ملدے نے ہے نا محبوب رات میں ملدے نے شب معراج گواہ ہے محبوب رات میں ملدے نے رات میں ملتے نے نہ خود سومے تے نہ سومن دے وے ہاتھی ستے آیان جگاوے ہو میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑے یار ملاوے ہو تو فیل بن مردوسی کے اندر دل تا ہو گیا ہن آکھے دوڑ جا کنا وچ روئی لئی پر کتھے ہن اندروں ہو کٹھے روئی نکال تے ایک باری پھر مٹھی جی آواز سنا اکھاں کھولتے ہو چہرہ دکھا او چہرہ دکھا نوجوانوں ادھر تو فیل بنا مردوسی واپس آیا ادھر سرکار نماز پڑھ کے کعبے چوں نکل کے حجرے والے جا رہے تو فیل پیچھے پیچھے جا رہے آؤ جدو نبی کریم گھر داخل ہون لگے تو فیل دی چیخ نکل گئی تے رو کے کہن لگا سونے نالے نینا دا تیر مارے آئی نالے بیخ دئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آستانہ عالیہ چورا شریف علامہ حافظ محمد عمران آسی صاحب نالے نینا دا تیر مارے
نالے ویکھدا ہی نہیں تڑپ جاؤ گے گل سن کے میرے نبی مڑ کے ویکھیا بھی نہیں ملاقات بھی پہلی تے سرکار مڑیاں بغیر ویکھ کے فرماندے نے عمر بن طفیل تے نہیں جی میں ہی ہاں سرکار فرمایا پیچھے پیچھے آ جا نازاں والا محبوب لے کے سرکار حجرے وچ کہنے لگا جی ڈریا تے بڑا سا ابو جال بڑا ڈرایا سی پر آج جدوں میں تہاڈے کول قرآن سنیا نا کہ مینوں ذرا پھس ایک باری پھر سنایا جی او جڑا کلام پہ پڑھ دے سو ایک بار پھر سنایا جی ابو جال جڈا وڈا بھی دشمن سی نا یہ 3 یار سن رات نو نا ڈک کے چھپ کے نبی پاک دے دیوار نہ لگ نا تے قرآن سن دے ہوندے سن ایک نے دوجے نو ویکھ لیا دوجے تیجے نو ویکھ لیا انہیں آکھیا تینوں شرم نہیں آندی سارا دن مخالفت کرنا تے راتی چھپ کے سننا انہیں آکھیا تو پھر کی کردا سن ایک دوجے لان تان کرن لگے خبردار جے کسی نو پتہ لگیا کل کسے نے نہیں آنا خبردار جے کل محمد دا قرآن سنن آئے اگلی رات آئی تے پھر چھپ کے تینوں سن رہے پھر ایک دوجے نو ویکھ لیا سبحان اللہ گھر جا کے ضرور بولے آج پھر دیکھ لیا پھر ایک دوجے لان تان کہنے لگے چلو آج تے معافی ہے تے کل کوئی نہ آوے اگلی رات پھر دیوارہ نہ لگے تیرے قرآن پڑھیں تو صدقے جاواں میرے آقا جدو قرآن پڑھ دیں سرکار نے جدو ہن قرآن پڑھیا میں بھی پڑھا تو فیل بھی نہ مردوسی نو بٹھا لیا میرے کریم نے سامنے یہ میں اس پینڈے پہ آ گیا تے تقریر ایسے دے ہو جانی ہے عرب دا ایک شاعر سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اعلان نبوت تو پہلے او اللہ دی توحید نو مندا سی انہیں جدو ویکھیا میری قوم بت پرستے انہیں جا کے او پہاڑ دی کغار چ ڈیرا لگایا تے اللہ اللہ کرنا شروع کر دیتی لوگاں نے انہوں آکھیا تو اتنا بڑا شاعر ہے کوئی شاگرد پیدا کر کوئی افراد پیدا کر انہیں آکھیا کہ جنہیں شاگردی کرنی ہو شعر لکھ کے کاغذ تے لکھ کے اندر سٹ دیا کرو میں انہاں دی تصحیح کر کے کاغذ باہر سٹ دیا کراں گا بس اے میری شاگردی تے استادی ہے لوگاں نے روزانہ او دے بچیاں نے شعر لکھ کے نا شاگرداں نے تے غار دے اندر کاغذ سٹنا انہیں پڑھ کے اصلاح کر دینی شعر ٹھیک کر کے انہیں کاغذ بار سٹ دینا جدو سورۃ الکوثر نازل ہوئی نا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر 3 آیات دے شاگرد نے اپنے والو لے کے نا کہ استاد جی میں شعر لکھے نے انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر اے میں لکھے نے تے ذرا صحیح کر دیو انہیں لے کے اندر سٹیا انہیں ہن کاغذ جدو باہر سٹیا نا تو دے پتہ کی لکھیا سی انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر ما ھذا قول البشر اللہ اکبر یا رسول اللہ انہیں نیچے پتہ کہ لکھا تھی ما ھذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں انہیں سمجھ آئیے بولے بلا سبحان اللہ اے بشر دا کلام ہے ہی نہیں اے دیکھی ما ھذا قول البشر اے بشر دا کلام ہی نہیں گرامی قدر حضرات جدو میرے نبی نے طفیل نو فرمایا سناواں ان قرآن کالند والی صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھیا فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین والی نے قرآن پڑھیا تو پھیل نے قدم پھڑ لے عرض کردہ کملی والے آؤ میں بڑا بڑا شاعر ہاں پر تیرا کلام سن کے اندروں آواز ہوندی ہے یہ دنیا دا کلام نہیں یہ سچے رب دا کلام ہے سنیا کلمہ پڑھاؤ میرے نبی نے تو پھیل نو کلمہ پڑھایا تو پھیل کلمہ پڑھ کے ٹرن لگے آؤ کہنے لگا سنیا میں اپنی برادری چ جا کے دسنا میں نواں دین لگے آیا ہوں لوگاں پوچھنا نویں دین دی نشانی وکھاؤ سنیا میں کی نشانی وکھاواں گا میرے نبی نے قریب لایا او دے چہرے دے ہاتھ پھیرے آؤ
او دے متھے چ نور دی لاٹ نکلی فرمایا جا تو پھیل جدروں جدروں لگدا جاویں گا لوگ آکھن گے محمد دی نشانی پہ آیا ہوں گا جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ میرے آمین بسم اللہ جی میرا نبی و نور جنہوں ہاتھ لگا دے نا میں حدیث پاک اچھ پڑھیا کہ طفیل بن عمر دوسی جدو اپنے قبیلے چ گیا تے اس ویلے رات دا ویلا سی تے اے پہاڑ تو اتر رہا تے لوگ آکھے نا اے چاند زمین تے اتر رہے جدو طفیل قریب آیا تو لوگوں نے پھر پتہ لگا اے تے طفیل دے متے چ نور پہ نکل دا جنہوں نبی ہاتھ لا دے جنہوں میرا نبی ہاتھ لا دے وے نجاشی دی قبر اماشا صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو نجاشی دا جنازہ پڑھایا نا میرے نبی نے نجاشی او بادشاہ جن نے حبشہ دے اندر بیٹھ کے میرے نبی دے غلامہ نہ پیار کیتا سی اماشا صدیقہ فرما دیا لوگاں نے ویکھیا نجاشی دی قبر چو نور نکل دا سی او جدہ جنازہ کملی والا پڑھا دے وے او دی قبر وچوں نور نکلے نادے ماسی صاحب جڑی گل کر رہے سن میں تھوڑی جی ہور رنگ چ کراں اوے موتیاں والے بولو سبحان اللہ اللہ نے فرمایا سراج منیرا سراج سورج نو کہندے منیر دا مطلب ہے جڑا آپ بھی منور ہوے چمکدا ہوے تے دوسرے نو بھی چمکا ہوے بھائی سورج چوتھے آسمان تے چمک دے کتنے تے یہ سورج پہلے آسمان تے نہیں چوتھے تے مگر جدو سورج چمک دے نا تے اے جدو زمین وال کرنا چل دی یعنی اج دی سائنس کہندی ہے کہ تقریباً 8 منٹ چ سورج دی پہلی کرن زمین تک پہنچ دی ہے سورج دے طلوع تو بعد پہلی کرن 8 منٹ لگ دن زمین تک سورج دی روشنی نہ آندے کہ سورج دی روشنی جدو زمین تے پہنچ دیئے پھر اس زمین نو چانن دن دیئے پر سورج دی روشنی تے پہلی کرن جدو زمین تے چڑھ دی آن دیئے نا تو وہ پہلے اچھیاں جگہ روشن کر دیئے پھر ٹور دی نیویاں جگہ تے آن دیئے پھر نیویاں جگہ روشن کر دیئے پہلے پہاڑاں دیئے چوٹیاں روشن ہو دیئے پھر ٹور دی کرن جدو زمین تے پھر نیویاں جگہ کے روشن کر دیئے جدو سورج آسمان دا چڑھ دے نا وہ پہلے اچھیاں نو روشن کر دے پھر نیویاں نو روشن کر دے جدو مدینہ دا چاند چڑھیا نا انہیں بلال ورگے نیویاں نے چک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھایا انہیں نیویاں نے اٹھا کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھایا اس سراج منیر آئے نا انہیں پھر پہلے نیویاں نے اٹھا کے کعبے دیاں چھتاں تے چڑھا کے روشن کیتا اللہ نے رضا فرمایا میرا یار نور تے اون سراج دنیا دا سورج چڑھ دا آئے او دے چڑھن تو پہلے ساری رات ستارے ٹمٹما کے کہندے نے اساں ڈوب جانا سورج آنے والا جے سورج آنے والا جے ساری رات ستارے لون کر دینے سورج آنے والا ہے سارے نبی ستارے بن کے چمک دے رہے تے اعلان کر دے رہے محمد آنے والا اس سراج کملی والا ہونے والا جی کملی والا ہونے والا جی یہ بھی نہ کوئی سمجھے کہ میرا نبی خورے آیا تو پھر نور بنیا گل سنا وا میرا نبی کدوں دا نور
جدو کونین دے والی گئے نا شب معراج سدرۃ المنتہا تے پہنچے تو تانوں پتہ نا جبریل رک گیا. میرے آقا فرمایا مینوں تو نال لے کے آیا ہے تے آپ رک گئے تے اگے آکھیا جے سونے ایک قدم بھی اٹھاواں تے پر جل جاندے نے. کدے نال؟ تجلی نال. تجلی کیڑی؟ تیری تجلی. نہیں سمجھے؟ آسان کرو. عرض کیتی سونیا اتھے تک تیری بشریت دی معراج سی، ہن ہون لگے تیری نورانیت دی معراج شروع. تے جڑی تیری نورانیت دی تجلی ہو میں تے برداشت نہیں نہ کر سکدا. یہ تے میں قرآن دی دلیل دیواں. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے نا جدو اللہ دی تجلی ویکھن کوہ طور تے دیکھ کے جدو آئے نا تو تجلی پتہ کتنی؟ ایک سوئی دے نکے دا کروڑواں حصہ. اے سوئی دا نکا تسا دیکھیا نا جدے وچ سوئی دے وچ دھاگا پروندے نے، اس سوئی دے نکے دے اگر کروڑ حصے کیتے جاون تے انہاں وچوں ایک حصہ سوئی دے نکے دا کروڑواں حصہ اللہ نے تجلی پہاڑ کو طور تے رکھی. فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا. اللہ فرما پہاڑ جل گیا. موسیٰ علیہ السلام اودے نورانیت وچ خود رفتہ ہو گئے. میں یہ نہیں کہندا بے ہوش ہو جا. نبی بے ہوش نہیں ہوندا. نبی بے ہوش نبی ہوش مند ہوندا ہے ہمیشہ. بس ایک کہاں گا او دے نور دی تجلی وچ حضرت موسیٰ جدو خود رفتہ ہو گئے نا گم ہو گئے تے تجلی وچ ہی. ہن موسیٰ علیہ السلام جدو گھر آئے نا تے موسیٰ علیہ السلام دے چہرے تے اینا نور اینا نور اینا نور جیڑا ویکھے نبی نہ ہو جائے. گل نو سمجھے جیڑا حضرت موسیٰ والا ویکھے نبی نہ ہو جائے. آپ گلیاں چو گزر دے گھر والا آ رہے جی دی نگاہ موسیٰ دے چہرے تے پوے او دیاں اکھاں دا نور چلا جائے او نبی نہ ہو جائے. اتنا حسن. آپ جدو اپنے گھر پہنچے تھے آپ دی بیوی صفورہ نو خبر مل گئی موسیٰ اللہ بیخ کے آ رہے. جیڑا بیخ دا سڑ جاندہ ہے جیڑا بیخ دا سڑ جاندہ ہے. آپ جدو گھرے آئے بیگم صفورہ نے اپنی آنکھاں دے ہاتھ رکھ لیں. عرض کی دی لج پالا میں نبینی بھی نہیں ہونا تے میں تو آڈا حسن بھی ویکھنا ہے. اس بیگم صفورہ نے اپنی ایک آنکھ دے اگوں ہاتھ ہٹایا تے حضرت موسیٰ دا جمال ویکھے آؤ. صفورہ دی آنکھ نبی نہ ہو گئی. انہوں نے اپنی پہلی آنکھ دے ہاتھ رکھے آؤ تے دوجی آنکھ نال دوبارہ حسن ویکھے آؤ. پہلی آنکھ ٹھیک ہو گئی دوجی نبی نہیں آ گئی. انہوں صفورہ کدے ایک آنکھ نال ویکھ دیئے کدے دوجے نال ویکھ دیئے. موسیٰ علیہ السلام انہوں اللہ دی تجلی ویکھ کے آئے. جیڑا نہ موسیٰ نو ویکھ دے او نبی نہ ہو جاندے. پر جدو کملی والے رب نو ویکھ کے آئے جیڑا محمد نو ویکھ دے آنکھ بھی روشن ہو جاندی ہے دل دی آنکھ بھی روشن. اللہ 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 اللہ. میری ساری تقریر دا نچوڑ عرض کر دیو. حضرت موسیٰ علیہ السلام جدو اللہ دی تجلی ویکھ کے آئے نا مفسرین فرماندے نے حضرت موسیٰ کالی رات وچ گہری کالی رات وچ کالے رنگ دی چیونٹی کالے پہاڑ تے ٹر دی سی تے آپ انہوں 30 میل تو ویکھ لیندے سی. کالی چیونٹی کالے پہاڑ تے کالی رات چل دی سی تے حضرت موسیٰ نو 30 میل تو ویکھ لیندے سن. یار جیڑا کروڑواں حصہ سوئی دے نکے جتنا رب دی تجلی ویکھ کے آوے او دی اکھ تے اینا کم کرے تے جیڑا شب معراج گودی رحمت دی وچ بیٹھ کے رج رج کے ویکھ کے آوے او دی اکھ کنا
اس محمد دی اکھ دے نور دے پھر کیا کہنے. اس واسطے کہہ رہے ہیں کہ جبریل آکھیا سونیا تیری تجلی نال سڑ جاواں گا کیونکہ ہن تیری نورانیت دی تجلیاں شروع ہون لگیاں. کون ہے والی نے فرمایا جبریل پھر اگے نہیں جانا جی یا رسول اللہ میں نہیں جا سکتا. میرے آقا علیہ السلام چند قدم اٹھائے تو جبریل آواز دے کے عرض کی یا رسول اللہ اے ذرا گل سنیا جی. حضور مڑ کے فرمایا جی. آکھیا جو لگے جاؤ گے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے بھائی صدقے ہی جاواں. چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہنا. ایک کوشش ہور کرو بولو سبحان اللہ کیا بندی. اجے مست نہ ہو اجے تقریر شروع ہوئی ہے. اجے بڑا کچھ میں بیان کر رہا ہوں. اجے میں شروع ہو رہا ہوں بھائی. اجے تو میں اپنا رانجھا راضی کر رہا ہوں. کئیاں دا رنگ اڑ گیا لگدا سی سا فجر پڑھا کے جانے پر نہیں بھائی میں جان چھڑ دے ماں بندے پھر بھی متھے لگنا ہوتا. چلو اچھا سبحان اللہ بڑھ ماں بڑھ واپس لے چلا. جبریل نے عرض کی تھی حضور لگے جاؤ گے. فرمایا لگا جاواں گا. دو ہی قدم اٹھائے جبریل پھر آواز حضور لگے جاؤ گے. فرمایا لگا جاؤ. دو ہی قدم اٹھائے جبریل پھر حضور لگے جاؤ گے. فرمایا لگا جاواں گا. مڑ واپس آئے. میرے آقا فرمایا کی پوچھنا چاہنا ہے. عرض کی دماغ آئے دینے نوالیا میں جدودہ بنے آئے تھے بسناؤ تیریاں ظلفہ دی قسم ہے کہ دو اگلی رمضہ تے منو نہیں پتا. سنیا تسی کیویں جاؤ گے پہلی بار آئے ہو پہلی بار اب رستہ بھول جاندہ پوچھنا بھی پہ جاندہ. سنیا سدرہ تو یہ کہ کلیاں کیویں جاؤ گے. میرے آقا فرمایا جبریل پلے کھچنا رہ جائی اے راواں میرے لئی نمیاں کوئی نہیں. اے سارا کچھ تے میرے سامنے بنیا. یہ سارا کچھ تے میرے سامنے بنے. صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. میں کوئی آج نا میں تانوں لطف والی حدیث سناواں مٹھی جائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا حضرت عباس نے ایک دن نبی پاک کل بیٹھے تے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر چاچا عباس نہ بڑے حیران بیٹھے نے. میرے آقا علیہ السلام نے جو ہے کہ فرمایا چاچا جی خیر ہے. عرض کی تھی یا رسول اللہ ایک گل پہ یاد آن دی ہے اس سوچ سوچ کے نا تے میں پریشان ہوں. حضور فرمایا کہ عرض کی تھی یا رسول اللہ جدو تسی اماں حلیمہ دے گھر واسدے سو نا تے ایک دن میرا دل کیتا کہ محمد دا باپ کوئی نہیں ماں بھی کوئی نہیں تے میں چاچا لگنا تے میں جا کے اپنے بتیجے دا چہرہ ویکھ کے پتہ کر کے آواں میرا بتیجا کہ میں آپ فرماتے نے یا رسول اللہ میں جدو گیا نا اماں حلیمہ دے گھر تے میں ویکھیا تسی جھولے چ پہ جھولا جھول دے سو تے کدے روندے سو تے کدے ہس دے سو. تے روندے کیوں سو تے ہس دے کیوں سو. آؤ میں پوچھنا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا جان گل ایسی کہ اماں حلیمہ نے میرا ہاتھ ذرا بازو جڑا سی نا پنگھوڑے دے نال زور نہ بند دیتا تے خون رک گیا. تکلیف ہو رہی تے میں رو رہا سا. روندیاں روندیاں اچانک میری چن ول جھاتی پئی تے چن میرے نال کھیڈے پہ گیا تے کہنے لگا تو نہ رو تو تے روندے ہسان آیا. جدو پنگھوڑے نال اس طرح ہاتھ بندے سی جدو پنگھوڑا ادھر جاوے حضور فرماتے نے میری انگلی ادھر جاوے تے چن بھی ادھر جاوے. یا تو پنگھوڑا ادھر جاوے انگلی ادھر جاوے چن بھی ادھر جاوے. ہن ادھر انگلی جاوے تے چن ادھر. حضور فرماتے نے ادھر جاوے. ہن چن میرے نال کھیڈے پہ گیا. جدو درد ہوندا سی روندا سا چن کھڈاندا سی ہسدا سا. اے ساڈے بچے دنیا دے بچے نا سی مٹی دے بنیا تے ساڈے کھڈاونے بھی پلاسٹک دے تے مٹی دے. او نور دا بنیا نا رب کھڈونا بھی نور دا ہی دیتا ہے. نور نو رب نے کھڈونے بھی نور دے عطا کیتے تے جدو دل کردا کھیڈ لیندا جدو دل کردا توڑ دیندا. کیونکہ او دا ہی ہے نا کھڈونا تے او دا ہی ہے. چاچا عباس نے گل سنی نا تے اس طرح ہاتھ تے ہاتھ مار کے تے ہس پے. عربی لوگ جدو حیران ہوندے سن نا تے ہاتھ مارنا تعجب دا اظہار کرنا. نبی پاک نے دیکھا چاچا جی بڑے خوش نے. حضور نے فرمایا چاچا جی بڑے خوش ہوئے. عرض کی تھی یا رسول اللہ تساں گل ہی بڑی تعجب والی سنائی. نبی پاک نے فرمایا ایدوں بھی تعجب والی سناواں.
عرض کی جی سونیا سنا دیو. کالینج والی نے فرمایا چاچا جی یہ تے دنیا تے پنگوڑے دیاں گلاں نے. فرمایا میں جدوں اپنی ماں دے شکم دے اندر ساں. فرمایا چن جدوں اللہ دی تسبیح پڑھدا سی او دی تسبیح دی آواز میں اپنی ماں دے شکم وچ سندا رہیا. چاچا جی نے اس طرح ہاتھ ماریا تے ہور ہسے. حضور فرمایا چاچا جی بڑے حیران ہوئے. عرض کیتی سونیا گل ہی بڑی مزے دی. حضور فرمایا یہ تو بھی مزے دی سناؤں تے تسی سبحان اللہ گھر جا کے بولنی بھائی تے ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے. میں شیر اس تو ذرا کم پہ پڑھنا میرا دل کردا میں تانوں پریدیاں گلاں زیادہ سنا جاواں. ورنہ شیر تے الحمدللہ مینوں جنی تانوں گنتی ہوندی اونے کو شیر مینوں آوندے نے الحمدللہ. میرے آقا فرمایا اگلی سنا دے ماں. جی حبیبہ جی میرے سونے محبوبہ. چچے عباس دا پیار ہی بڑا سی حضور نال, بڑا پیار سی حضرت عباس دا. کہنے لگے جی سونا اور سناؤ نا. کالینڈ والی نے فرمایا چچا جاؤنے تے چند دی تصویر دی گل ہے. حضور نے فرمایا چچا جی جدوں اللہ لوح محفوظ تے قلم دے نال لوگاں دیاں تقدیراں پہ لکھدا سی قلم دی آواز میں اپنی ماں دے پیٹ چ سندا رہیا. پتہ چلیا میرا نبی کوئی اجدا نہیں. کوئی اے نہ سمجھے کہ انہیں دنیا تے آئے تے نبی نو پھر پتہ چلیا نہیں, بلکہ میرے نبی نے فرمایا میں تے اودوں دا میں جدوں ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. تے یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. میرا نبی کوئی اج دا نور ہے. سناواں دے نور دی گل. ایک دن جبریل آ کے پوچھا جی میں بڑا کہ تسی بڑے ہو. انجبا ہے جبریل بڑا عاشق میرے نبی دا دیوانہ بڑا ہے. مہدی وال ٹور پہ میں 3 جمعے پڑھائے نے صرف جبریل تے جے میں ٹور پہ نا جبریل وال کے ایک کڈا وڈا عاشق کہ بس ایک کوئی جملے چرد کر دے. حضرت علامہ یوسف نبہانی رحمۃ اللہ علیہ جواہر البحار جو فرماتے ہیں کہ وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ نے انساناں تے جناں تے اپنی عبادت لی پیدا کیتا ہے نا, مگر انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم. جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت لئی کیتا ہے. او جبریل جنوں رب نے پیدا ہی دی تخلیق دا مقصد ہی خدمت مصطفیٰ ہے. اے او جبریل ہے. حضرت علامہ معین الدین ملا کاشفی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ایک دن جبرائیل تے میکائیل کٹھے آئے حضور دی بارگاہ تے. جبریل جو ہی دروازے جو داخل ہوئے نا دوڑ کے جا کے جبریل کدے حضور نو ادھر چومدے نے کدے ادھر چومدے. ہن جبریل کی کری جا رہے چومی جا. حضور پتہ کہ جبریل کی کر دیو تے جبریل میں اج مینوں نہ روکو جی. جبریل کدے ادھر چوم کدے ادھر سرکار نو چومے جا رہے. نبی پاک جو ویکھ کے میکائیل نو فرمایا جبریل نو کی ہویا. میکائیل عرض کیتی یا رسول اللہ اصل معاملہ ہے کہ 2-3 دن ہو گئے سن وحی نہیں سی آئی تے جبریل تے چکے وحی لے کے آنا ہوندا ہے. تے جبریل اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ مینوں جلدی محمد دی بارگاہ چ بھیج میں اداس ہو گیا مینوں بھیجیا جاوے. تے سارے فرشتے پہ کہندے سن ایویں بھیجیا جاوے کیوں بھیجیا جاوے جدوں وحی نہیں لے کے جانی تے پھر کیوں جائیے. تے جے تسی جا سکدے ہو تے اسی نہیں جا سکدے. سانو زندگی چ اکو واری تے تسی بار بار اوندے جاندے ہو. تے جبریل کہندے سن مینوں بھیجیا جاوے جے مینوں بھیجیا جاوے میں اداس ہاں جے مینوں بھیجیا جاوے. تے ہن اللہ نے اجازت دتی ہے جبریل نو کہ تسی جاؤ. تے جبریل ہن چمی جا رہے نالے سرکار نو تے نالے آکھی جا رہے کی کراں تیرے باج دل نہیں ہو لگدا.
لو جی ناظم صاحب کہہ رہے ہیں پڑھ دو بے لقائے یار ان کو بے لقائے یار ان کو چین آ جاتا گر بے لقائے یار ان کو چین آ جاتا گر بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر جبریل عرض کی تھی جی میں وڈا کہ تسی وڈے ہو ایک دن نبی پاک دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھا کہ تسی حضور دے چاچا ہو تے ویکھن چ تے تسی حضور جڑے لگ دے ہو تے تسی وڈے عمر چ کی حضور وڈے نے یعنی کون پیدا پہلے ہویا سی یعنی کہ تسی وڈے ہو مگر لگ دے حضور دی عمر دے ہو ہم عمر لگ دے ہو جب طرح حضرت امیر حمزہ حضور دے چاچا نے مگر تقریباً فقہ علماء فرماد نے سیرت نگار کے تقریباً 2.5 سال وڈے سن حضور تو بعد نے لکھا 1 سال وڈے سن ہیں چاچا حضرت عباس نے کسی پوچھا تسی وڈے ہو کہ حضور وڈے نے حضرت عباس دا ہون جواب سنو تے تڑپ جاؤ گے آپ نے فرمایا پیدا میں ہی پہلا ہویا پر وڈا تے کملی والا ہی ہے نا ادب بھی رکھ لیا تے جواب بھی دے دیتا فرمایا پیدا میں پہلے ہویا پر وڈا تے کملی والا ہی ہے نا رب دی کائنات محمد نالو تے وڈا کوئی نہیں نا آس ہے نا کیتے صحابہ دی جبریل نے پوچھا جی میں وڈا کہ تسی وڈے حضور فرمایا پہلے تسی دو سونا تسی کدوں دے ہو ہن جبریل عرض کیتی یا رسول اللہ جے میں دسا میں انہیں سالاں دا وہاں تے میں جدو بنے ادو تے سال ہی کوئی نہیں سی جے میں دسا میں انہیں صدیاں تے ادو تے صدیاں بھی کوئی نہیں سن یا رسول اللہ جے میں دسا میں انہیں مہینے دا تے ادو تے مہینے بھی کوئی نہیں سن تے منوں نہیں پتا میں کدوں دا وہاں پر مجھ انہا یاد کملی والے دنیا جہان بنن تو پہلے او جڑے عرش تے پردے نے نا انہا پردے تو جڑا چوتھا حجاب تے پردے اس پردے چ ایک ستارہ چمکدا سی تے اس 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے جبریل ہاتھ جوڑ کے عرض کیتی تواڈے صدقے جی میں انہوں 72,000 باری ویکھیا ہے ان پڑھے لکھے نوجوانوں جڑے کامرس چ پڑھے ہو انہاں تے حساب کتاب سوکھا کر لو گے کیلکولیٹ کر کے دیکھو 70,000 نو 72,000 نال جدوں ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے کتنی 5 ارب تے 4 کروڑ سال بن دی جبریل نے عرض کی تھی یا رسول اللہ ہن میری عمر دا حساب آپ ہی لگا لو سید عالم نے فرمایا جبریل جی اس ستارہ بھی کھاواں تے پہچان جائیں گا عرض کی تھی سونیا 2 باری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں میں تا انہوں 72,000 باری ویکھیا ہے سونیا پہلی نگاہ چی پہچان جاواں گا علامہ اسماعیل کی رکھ دینے میرے آقا نے اپنی پیشانی تو امامہ ہٹایا جبریل بے کے رہا رہ گیا او ستارہ میرے نبی دے متھے جبیاں چمک جائیں میرے آقا نے فرمایا وَعِزَّتِ وَبِي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھ درے اس تارے دا نام محمد فرمایا میں کوئی اجدا نہیں قلت نبی وآدم بین الماء والتین فرمایا جبریل اجے آدم نو بنانا واسطے فرشتیاں مٹی بھی نہیں سی کوئی میں تیوں تو بھی نبی سال فرمایا سن جبریل آدم اجے گارے بچ سی محمد تو بھی تارے بچ سی اللہ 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 اللہ
اللہ ہے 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 فرمایا آدم جدو گارے ویچ سی محمد ادو بھی تارے ویچ سی میں کوئی آجدہ نہ میں کوئی آجدہ چلیے میاں محمد بخش دے دربار دے اچھا راتی میں فیصلہ بادی تو آنو انجدہ تنیسا چھڑ کے گیا ہاتھ چوک کے بولو سبحان اللہ میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو یار ہور اچھا بولو سبحان اللہ محبوب عالم اللہ مانا دے آسی صاحب ساری محفلہ تے اینی چنگی تقریر سبحان اللہ تے میری محفل واری بولے ہی نہیں تو سو بلا کیوں جدہ لطف آ رہے ہیں جدہ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ رشاد فرما دینے سب نور بھئی سب یہ سب نور کرے وجعل القمر نورا اللہ فرماتا ہے میں چاند نور دا بنایا ہے چاند نو سنی ماں دا پتر بولے چاند نو سیانے کہندے نے لوئے نو لویا ہی کٹ دے ہیرے نو ہیرہ ہی کٹ دے تے چن نور ہے جڑا انگلی نل پیا کٹ دے انہوں نور نہ آکھاں کی تائیوں میاں صاحب فرما دینے سب نور اسے دے نوروں مننو نہیں دل کرتا میں ایمانداری نہ دس آج جڑا تیرے تے میرے اندر ایمان دا نور ہے اے محمد دا نہیں تکیدہ دسا جڑے میرے تے تیرے اندر ایمان دا نور ہے ایک کملی والے دا نہیں تے ہور کی دائے اس بات میں پڑھنا سب نور اسے دے اس دا نور حضوروں اس نو تاج عرش تو ملے آؤ تے موسیٰ نو کوہ توروں سب نوروں سے دے نوروں میرے نبی فرمایا انا من نور اللہ وکل الخلائق من نوری فرمایا میں رب دے نور جانتے ساری کائنات میرے نور چھوڑے پڑھے لکھے دوستو ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آ جائے اس سوال آ جائے کہ اسی صحابہ نبی پاک دے بشر سن نور نہیں سن قرآن کے اندر انما انا بشر مثلکم محبوب تسی فرما دو کہ میں بھی تہاڈی طرح بشر ہوں اللہ قرآن چ فرما دے کہ نبی بشر ہے نبی تسی کہہ دیو میں بشر ہاں تے پھر تسی سننی کیوں کہہ دیو کہ نبی نور ہے یہ بھی سوال ہے بھئی اسی یہ نہیں کہندے کہ نبی بشر نہیں یہ کوئی آکھے نا کہ بشر والی آیت بھی قرآن چ ہے وے تے اسی آکھاں گے جے بشر والی ہے تے مبشر والی بھی ہے اسی یہ کدو کہنے ہیں کہ نبی بشر نہیں اسی ماننے آ کہ نبی بشر ہے مگر اسی یہ بھی ماننے آ کہ نبی نور ہے جڑا نبی نو بشر نہ مانے وہ بھی قرآن دا منکر ہے جڑا نبی نو نور نہ مانے وہ بھی قرآن دا منکر ہے کیونکہ قرآن نے بشر بھی آکھے تے نور بھی آکھے مگر بشر بھی رٹ لگا کہ نبی دی توہین نہ کر اللہ نے میں تے تینوں اجازت نہیں دیتی کہ اسی نبی نو بشر آکھی نبی نو فرمایا تو کہہ دے سونے بشرہ اللہ فرمایا میں بھی نہیں کہندا تے تسے بھی نہ کہہ جو کملی والے تو آپ ہی کہہ دے سانو اجازت نہیں اسی بشر آکھے کیوں آکھیا بشر یہ علیحدہ بحث ہے یاد رکھیے گا کہ بشر نور کٹھا ہو سکتا ہے بشر تے نور کٹھا ہو سکتا ہے
مریم علیہ السلام دے حجرے چاہے نا جبریل تے مریم نے پوچھا تو کون ہے؟ پڑھا قرآن جبریل بول کے کہنے لگے انما انا رسول ربک لیحب لک غلاما زکیا آکھیا میں تیرے وال رب دا پیغام بار آیا پیغام لے کے آیا میں تینوں پتر دینا آیا ہن ہے جبریل بن کے بشر کھڑے بشر رسولہ بشرن سویہ ہن جبریل ہے نور پر بن کے کھلوتا ہے مریم دے حجرے چ بشر یار بولو تے جبریل تے نور ہے او دے نور ہون وچ تے شک نہیں کہ او فرشتہ ہے او نور ہے تے جے جبریل نور ہو کے بشر بن کے آ جائے او دے نور چ فرق نہیں پیندا تے کملی والا بھی نور ہو کے بشر بن کے آ جائے او دے نور چ کیڑا فرق پیا چلے بشر کیوں بن کے آئے میں آسان کر کے سمجھا دے وا میں آسان کرا اے بیٹا علی بچہ اے دے ابو دنیا تو وصال کر گئے اللہ انہوں نے درجات دی بلندی فرمائے مرن تو تقریباً اپنے فوت کی تو چند دن پہلے یہ بچے میں نو دے گئے تب کہنے لگے آسی صاحبہ میرے پتر نو نا عالم دین بنا دیا جے 2-4 دن بعد وہ فوت ہو گئے نئے بچے نو لے کے مدرسے گیا ایک کاری صاحب میرے بچے نو یہ بچہ ساڑھا قرآن پڑھاؤ تسی آ جاؤ مدرسے چ داخل کراؤ کاری صاحب علی رضا حافظ ناظم صاحب علامہ صاحب قبلہ پیر صاحب کو بچہ داخل کرایا امام مسجد صاحب کو بچہ قرآن پڑھاؤ صبح گئے 2-4-5 دن بعد توڑا دل کی تب میں دیکھ کے آواں میرا بچہ کی پڑھ رہے تو جدو تسی مسجد چ داخل ہو کاری صاحب بچے نو کہنے بیٹا پڑھ الف زبر با اب بچہ پڑھے الف زبر با اب کاری صاحب پڑھاون بیٹا پڑھ الف زیر با اب بچہ پڑھے الف زیر با اب کاری صاحب کہنے بیٹا پڑھ الف پیش با اب اب بچہ پڑھے اب اب انہوں کہندے نے ہیجے کرنا تجوید دی زبان چ ہیجے پنجابی چ کہندے نے جوڑ توڑ کر کے پڑھنا میں بھی پڑھیا تسا بھی پڑھیا میں جدو بچے نو قرآن پڑھ دیں انج ویکھیا تے مینوں خیال آیا میں تے غلط جگہ داخل کرا بیٹھا کیوں میں تے سمجھیا سی بچہ قرآن پڑھے گا تے ایتھے تے قاری صاحب نو قرآن آوندا ہی نہیں ایتھے آپ بھی جوڑن والی پڑھ دے اس طرح ہوندا نہیں نا مثال دے کے ہور واضح کر دے ماں کہ تسی دیکھو ایک گونگا بندہ تے ایک ٹھیک بندہ دو میں اشارے نہ گلہ کر دے ہوں گونگا بھی اشارے نہ گلہ کر رہے جڑا ٹھیک ہے وہ بھی اشارے نہ تے دور بے کے بندہ کھے دو میں گونگے ہی نہیں اس طرح ہوندہ چل میں ہور آسان کر کے سمجھا دے ماں وہ ساڑھے محلے بچہ تے انہوں ماں نے سویر ماریا تے بچہ ڈر کے ماں کو لو روندہ لاڈلا سی بیڈ دے نیچے جا کے چھپ گیا سارا دن بیڈ دے نیچے بچہ روندہ رہا ماں نے بتھیڑے ترلے کیتے وہ باہر نکل پر کتھے شام نو باپ کم تو آیا انہیں پوچھے بیٹا کتھے ماں نے آکھیا میں تھپڑ ماریا تے او بیڈ دے نیچے جا کے چھپ کے رو رہا ہے تے انہوں ذرا باہر کڑ لیو باپ نیمہ ہو کے بیڈ دے نیچے گیا بچے نو نکال وہ بچہ روندہ ابو والوے کے ہاس پیا تے کہندہ تو انہوں بھی امی نے ماریا انہیں آکھیا بیٹا میں تینوں نکالن آیا میں نو امی نے نہیں ماریا نوجوانوں میں سمجھانا یہ چاہ رہے ہوں بچے نو جوڑا دی لوڑ ہے استاد نو جوڑا دی لوڑ کوئی نہیں استاد جوڑ بچے واسطے پیا کر دائی گونگے نو تے اشاریاں دی لوڑ ہے پر جڑا ٹھیک ہوئے نو اشاریاں دی لوڑ نہیں او تے گونگے واسطے اشارے کر دیں بچے نو تے ماں نے مارے پر باپ نو مارے نہیں باپ بچے نو لینا پڑھ دے نیچے گیا ہے پتہ چلے آج نبی نو کھاندا پیندہ ٹردہ ویخ کے اپنے ورگا بشر نہ سمجھی نبی نو کھانا پینا ٹرن دی لوڑ کوئی نہیں نبی تیرے میرے واسطے کھاندے پیندے نے جے نبی کھاوے ہی نہ سانو کیویں پتہ چلے گا حرام کی ہے حلال کی اللہ ہے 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 سبحان اللہ اچھا بولو سبحان اللہ
پھر بولیا جو سبحان اللہ. پتہ چلے کہ نبی نو بشر ساڑھے واسطے بنا کے بھیجا گیا. بشر نو سمجھاون لئی بشر ہونا ضروری سی، ورنہ ساڑھے تک تبلیغ ٹھیک طرح پہنچ نہ سکتی. نبی نو بشر بن کے آن دی لوڑ نہیں، بشر بن کے نبی دا ہونا ساڈے واسطے ضروری ہے. اس واسطے اللہ نے بشر بنا کے بھیجا. فرمایا سونیا تو کہے میں تو آڈے ورگے بشر ہاں، کیوں کہندے ہو میں تو میری سمجھ نہیں آتی. میرا نبی دیں جدا بشر ہے کہ دور دنیا تو اندھیرا ہو گیا، بھائی دور دنیا تو اندھیرا. اچھا جدے اندر محمد دا چانن نے ہاتھ کھڑا کر لو. اسٹیج والے دا دھیان رکھیو بھائی سارے، کیونکہ چودھری بندے بیٹھے نے. ہن ہاتھ نیواں نہ بھائی کوئی کرے، جیڑا کھاندا نا سرکار دا اور روند نہ مارے. اکھیاں کر لو بند تے ہاتھ کر لو بلند تے اپنے اندر انج سمجھو جویں گنبد خضرات نور تے چانن آ رہا ہے. او میرے نال مل کے بڑے دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا. گونج پا دیو آ گیا سونا سویرا. آئی محبوب عالم جے کوئی سویرے پوچھے انہی لائٹیں کیوں کرائی، لوگ کیوں بلائیں، آکھیا جے آ گیا سونا سویرا. یا اللہ جڑا اچھا بولے ایک باری تے مدینے ضرور جاوے. اچھا بولے آجے آ گیا سونا سویرا. یا اللہ جڑا اچھا بولے آج رات سوئیں، رات کملی والا خواب چھے آبے، صبح جدھر جاوے کہندہ جاوے آ گیا سونا سویرا. اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا. مچھلیاں ایک دوجے نو مبارکہ دے دیاں سن، پوچھ دیاں نے کھا دیاں مبارکہ تے کہندیاں سن آ گیا. اپنی آوازاں قربان کر دیو آ گیا. کملی والے ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں، ساڑھے کل عدل عمر ورگا نہیں، سنے ساڑھے کل حیا عثمان ورگی نہیں، ساڑھے کل شجاع علی والی نہیں، ساڑھا عشق بھی بلال ورگا نہیں، ساڑھی اڈیق بھی اویس والی نہیں. پر جے کدے ایک واری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں، ساڑھا کم بن جاندہ آئی. اسی پہ کہنے آیا گیا سونا سویرا، اے آ گیا سونا سویرا. میں ایسا فرما دیا میں کپڑے پہ سینے ہوں، اچانک دیوا بجھ گیا، فرما دیا میں دیوا بالا نہیں اٹھی، میری سوئی گواچ گئی، فرما دیا میں سوئی پہ ڈھونڈنی ہوں. تے آ گیا سونا سویرا، اے آ گیا سونا سویرا. جبریل نے میں کعبے تے جھنڈا لگایا، پوچھیا کیوں لگانا، کہندا ہے آ گیا سونا سویرا. اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا. جے چانا تیرے چہرے تے نور آ جائے، پڑھ میرے نبی دے نور دے قصیدے، آ گیا سونا
سویرا مالیما میرے آقا نو لے کے جا رہی انج لگدا جویں نور دیاں وادیاں نال لے کے جا رہی مالیما دی گوانڈن آ کے پوچھ دی نی علیما تیرے گھر تے دیوا بالن جوگے پیسے نہیں ساری رات دیوا کیوں بالی رکھنی ہے فرما دیا میں دیوا نہیں بال دی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا رات رات عرشیاں عرش سجایا 12 ربیع الاول فرشی فرش سجاندے نے خوشیاں اوتھے بھی اودے جان دیاں خوشیاں ایتھے بھی اودے آن دیاں آ گیا سونا سویرا تیرے نور تو صدقے آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا او گیا ہے